ابراہیم بن ادہم بادشاہ سی۔ ابراہیم بن ادہم، ابراہیم ادہم، he was very wise man، بڑا زبردست نیک آدمی سی۔ ہیں؟ ابراہیم بن ادہم نیک بندہ سی، بادشاہ سی پہلے۔ پہلے کی سی بولو؟ بادشاہ سی۔ تے بادشاہاں دے نخریاں دا تہانوں فیر پتہ ہی اے، بادشاہاں دے نخرے کیہو جیہے ہوندے نیں۔ کیوں جی؟ بادشاہاں دے نخرے بڑے عجیب و غریب ہوتے ہیں۔ محل ستا پیا جناب، آرام کر رہیا، تے محل دی چھت تے نا کسے دے چلن دی آواز آئی۔ ایہناں نے آواز دے کے پچھیا، "کون اے میرے محل اتے؟ کیہدی جرأت ہوئی اے جیہڑے کوٹھے چ میں ستا پیا، اتے چھت تے کوئی دوڑ رہیا اے؟" اتوں آواز آئی کہ میرے اونٹ گم ہو گئے نیں، میں اونٹ تلاش کر رہیا۔ تے بادشاہ نے آکھیا، "بھلا چھتاں تے وی کدی اونٹ آئے؟ چھتاں تے وی کدی اونٹ آئے؟ اونٹاں دا چھتاں تے کی کم اے؟ محلاں دی، اوہ تاں بازاراں بزوراں چ ہوندے نیں۔" تے اگوں آواز آئی، "بھلا محلاں وچ وی رب لبھدا اے؟" سبحان اللہ تے کہتے ہو۔ آواز کی آئی؟ بھلا محلاں وچ تے مخملی بستریاں تے سوں کے تے پھلاں دیاں سیجاں تے سوں کے تے سوہنیاں پوشاکاں پہن کے تے بادشاہی لباس پہن کے تے تختاں تے سوں کے وی بھلا کدی رب لبھدا اے؟ آپ چونکہ بادشاہ، ہن پاگل تے بادشاہ نہیں ہوندے، بڑا دانا ہوندا اے بادشاہ، بھاویں اوہ جیہو جیہا ہی ہووے، آخر بادشاہ دانا تے ہوندا اے، بیوقوف نوں تے بادشاہ کوئی نہیں بناوندا۔ عقل وچ گل آ گئی بھئی ایہہ مینوں غیبی اشارہ ہویا اے بھئی ایہہ بادشاہی وچ تینوں رب نہیں لبھنا، جے رب چاہیدا ای تے محل نوں چھڈنا پئے گا۔ ایہہ مینوں اللہ دی طرفوں ایہہ کی ہویا اے؟ اشارہ ہویا اے، گویا کہ غیبی طور تے مینوں اشارہ ہویا اے۔ فیر چھڈ دتا بادشاہی نوں آپ نے، لاہیا فاخرانہ لباس تے پائی گڈڑی فقیراں والی، فقیراں والا لباس پہن لیا۔ کیوں بھائی، کیہڑا لباس پہنیا؟ آہ ویکھو نا، ہن ایہہ جیہڑی پگڑی میں رکھی اے، تسی پگڑیاں پائیاں ہوئیاں، ٹوپیاں سر تے رکھیاں نیں، ایہہ فقیرانہ لباس ہی اے نا۔ کیوں بھائی، ہن اسی تھری پیس سوٹ وچ تاں نہیں نا بیٹھے سارے، ایہہ فقیرانہ لباس ہی اے نا، اللہ دے گھر وچ تھلے آ کے بہہ گئے آں۔ بادشاہ نے لاہیا اپنا لباس تے فقیرانہ لباس پہنے تے چھڈیا محل نوں تے جا دریا دے کنارے ڈیرا لایا تے رب رب کرنی شروع کر دتی۔ تے فیر دل دی حالت اوہ بنی تے فیر اللہ فرماندا اے، نہ میں سمندراں چ، نہ میں نہراں تے، نہ دریاواں تے، نہ پہاڑاں تے، نہ کائنات تے، نہ زمین تے، نہ آسمان، میں کتے وی نہیں سماندا۔ اگر میں سمانا تے بندہ مومن کے دل میں سما جانا۔ اس واسطے سلطان العارفین فرماندے نیں، دل دریا سمندروں ڈونگھے۔ دل دی گہرائی نوں کوئی ناپ ہی نہیں سکدا۔ دل کنا گہرا ہوندا اے، ایہدے چ کی کی ہوندا اے، کنا ڈونگھا ہوندا اے دل۔ دل دریا سمندروں ڈونگھے، تے کون دلاں دیاں جانے۔ وچے ای پیڑے، وچے ای جھیڑے، تے وچے ای منجھ مہاندرے۔